سونے کو جھولے پایا سونے پاک نبی نو چاکے سنے اپنے نال لایا گئی پاک حلیمہ گئی پاک حلیمہ گئی سیت اپنی ہے جگہ پاک حلیمہ مدنی سرکار نو جلال کدئی نہیں چایا تائیں چول کدئی نہیں پایا تو لوریاں آپ سنا سونی سرکار نو پاک حلیمہ چاکے سونے کو ہانل لاکے سبحان اللہ سبحان اللہ پاک حلیمہ چاکے سونے عربی نو ہانل لاکے ملیا رستے بچان دایا کھڑیا منہ وچ انگلی پاکے لج پالے ہاتھ دکھا سبحان اللہ لج پالے ہوتا دکھا سنج چہرے تو کملی ہٹا پاک حلیمہ مدنی سرکار نو جلال کدئی نہیں چایا تائیں چھول کدئی نہیں پایا تو لوریاں آپ سنا سونی سرکار نو آخری مصرع قابل غور سبحان اللہ سبحان اللہ جد پاک حلیمہ گھر ہے تھئی ہر پاسے روشنی ہے جد پاک حلیمہ گھر ہے تھئی ہر پاسے روشنی ہے صابر دایا پوچھ دے ہی بیڑے دی رونق بئی ہے سیدہ نور چمکتا سیدہ نور چمکتا اے صدقہ حضور دا پاک حلیمہ مدنی سرکار نو جلال کدئی نہیں چایا تائیں چول کدئی نہیں پایا تو لوریاں آپ سنا سونی سرکار نو سبحان اللہ ماشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سن دے پہ ہوئے ماشاءاللہ ٹائم تا ڈھک سارا ہے پیانا دا ظہر دی نماز کو علی ڈھیر سارا ٹائم دے رہے تو میں صرف مہمان نعت خانے کو ٹائم دینا پیا میں آپ ہی کہنا پڑسا ٹھیک ہے نا اچھا مغرب میں بھول گیا اچھا ٹھیک ہے میں یہ سمجھوں بھی سے جوڑ نکل دا بے جائے ظہر کو شاید دے رہے ناراضی نہ تھی تو یہی واسطے میں عقل مندے واسطے اشارہ کافی ہوں دے تے مہمان عالم دینی بھی بیٹھن یہ جڑے نعت خواہوں نا اساں میں اپنے نائب کٹھے پیر لینا اپنے واسطے ڈھیک سر محفلیں بیاں بھی ہیں تے حضور دے محبت نال نعتاں بھی پڑھسوں تے حضور دے نام دے ہوتے ویل ہاں بھی دیسوں اساں کو بھی دیونے چاہیے یا کہنا بھلا یا گنان لے پڑھوں صرف اساں ہوا دا خون دیوان لے بے انوے سیدھی گالے اساں چوری والے مجنوں ناراضی نہ تھی تو سیدھیاں گالیاں تے ہن مہمان نعت خام دا بھی تارے سامنے او جڑا سردار گڑھ کنو آئے سردار گڑھ پرے دا جوان ہے تے زبیر القادری ہوندا نا ہے محبت نال نعرہ جمرے سو کیونکہ والمہمان عالم دین ایک دو ترے ماشاءاللہ تے انہیں کوئی تا ٹائم دیونا ہے نا دا کیا خیال ہے ہاں عالم دین کو سننا چاہیے ہے نا یا پرے دا آوے تے کان تے ہاتھ رکھتے اللہ اکبر اخوں واہ واہ جوانا تو محفل پاڑ گیا ہمیں ڈاڑھی تقریر کی دیا تے اپنے گھر دا پیر تے چول دا وٹا اپنے دی قدر کرن سکھو دا محبت نال نعرہ جمارو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری زبیر ہی کو بڑھا یار چلو ایک مصرع نعت میں تا پڑھ دا تے تو ہی کو تماشا دکھا سبحان اللہ بڑھا آئی میں جو پتہ لگے واقعی جشن آمد رسول اللہ اللہ میں ایک جان پہلے کرنا پہ ویلے واسے کوئی نہ پہ اٹھے بابا میں خود رکے نہ پہ تو آگوں ٹھیک ہے دا پہ بلا ہاں میرا حق بڑھ دے آخر میرا تھوڑا جا خون جوڑ سر سے تو آکو نے وہاں صدقے تھی وہاں صدقے ماشاءاللہ جشن آمد رسول اللہ اللہ جشن آمد کڑے کٹھے رل کے پڑھو تاکہ تو آکوں بھی مزہ آوے تو زبیر صاحب خود ساؤنڈ پڑھیں دا یہی واسے پڑھیں دا بیٹھے ہوں کو سیٹ کرنا بیٹھے
تے ہوں سٹ دے وچ میں سٹ پیا تھی نا سبحان اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھول اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ ماشاءاللہ اور مہمان نات خامدہ پہ محبت نہ نعرہ چمارو تاکہ پتہ لگے کہ حضور دے غلام جاگ دے بیٹھن مرشد کریمی تشریف گھنو سن مہمان عالم دین بھی تو سامنے جلوہ کرن نعرہ تکبیر وج گج کے نعرہ مارو پتہ لگے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد حضور کی آمد ثناخان مصطفیٰ زندہ باد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا خاتم النبیین حاضرین جڑے تھکے بیٹھو آکھو سبحان اللہ تو جڑے تھکے بیٹھو جڑے کائن میں تھکے بیٹھے آکھو سبحان اللہ تساں بے شک تھکے بیٹھو 17 ربیع الاول شریف ہے آج یہ پتہ سبحان اللہ اساں تو سکنے ڈھیر تھکے ہوتا لیکن اساں بلائی زور نہ بنائیں تو ساں ایک دفعہ کھوں سبحان اللہ سبحان اللہ حاضرین شکریہ میرا بھرا قبلہ کاری بلال سہیں حضرت علامہ کاری محمد یونس صاحب اور میرا پیارا محسن میرا پیارا بھرا قبلہ کاری مجاہد سہیں انہیں ساری دے حکم دے ہوتے ہی تھا آج نوکری دا موقع ملتا پہ سبحان اللہ دعائے اللہ پاک اپنی کریم عظیم بلند بارگاہ یہ بابرکت محفل قبول منظور فرماوے سبحان اللہ سبحان اللہ سرکار دی بارگاہ محبت نال درود شریف دا نظرانہ پیش فرماؤ میں اپنی نوکری دا آغاز کر صلوات و السلام علیکم و مولانا صلی اللہ علیکہ یا رسول اللہ صدقے صدقے سبحان اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کیتا مشورہ شیریں سادیہ دی آج بکری پکڑ لکا گن سوں کیتا مشورہ شیریں سادیہ دی آج بکری پکڑ لکا گن سوں ایک خاص بہانہ درشن دا سج ابھرن نال بنا گھن سو سمجھ ہم نہیں پیسے سبحان اللہ کیتا مشورہ شیریں سادیہ دی آج بکری پکڑ لکا گھن سو ایک خاص بہانہ درشن دا سج ابھرن نال بنا گھن سو قبلہ کاری عبدالرزاق صاحب جے رنج تھی پوسے جے رنج تھی پوسے مانے بھرا کر حجت ہیل منا گھن سو تسکین چھناور سیاسن دیدار جلوے تا
चाघिन सो तस्कीन छुड़ावण सैया सन दीदार जलवेता चाघिन सो असादा खावण असादा पीवण असादा खावण असादा पीवण हलाल हो से तागाल बण से असादा खावण असादा पीवण हलाल हो से तागाल बण से तेरा बतावी मदीने वाले दे नाल हो से तागाल बण से असादा खावण असादा पीवण हलाल हो से तागाल बण से तेरा बतावी मदीने वाले दे नाल हो से तागाल बण से तवज्जो नमाज रोजे दे विच नबी दा ख्याल हो से तागाल बण से सफे सहाबा भी सिर यकीन दे जयाल हो से तागाल बण से सफे सहाबा भी सिर यकीन दे जे आल हो से तागाल बण से सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। आओ हज़रीन मिलाद शरीफ के हवाले नाल सराइकी नात शरीफ एक तो दो शेर मुतबाद दो शेर काफ़ी दे ते एक शेर शान अहले बैत के अंदर पेश करते मैं इजाजत चाहता हूं बुलंद आवाज़ नाल आखो सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी। हाथ हाथ चवां सी सुभान अल्लाह जेरे थके बैठो सुभान अल्लाह माशाअल्लाह जेरे थके बैठो तुम्हारी ते मजबूरी ते जिने दा हुजूर दा जिक्र सुनते दिल ठरदा पे हाथ चाहते बुलंद आवाज़ नाल आखो सुभान अल्लाह सुभान बेशक मैं गुनाहगार ते बदकार हूं लेकिन बेशक मैं सुभान अल्लाह गुनाहगार ते बदकार हूं लेकिन मैं जहदा खरीदार मेरा सोहना नबी मैं जहदा खरीदार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी कौनैन दा मुख्तार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी उम्मत दा गम खार मेरा सोहना नबी सुभान अल्लाह। और हजरीन काफी काफी जैसे को ख्वाजा गुलाम फरीद सिंह दे नाल प्यारे आखे सुभान अल्लाह। हाय हाय ओ अबरू यार दे खमदार बाबा सुभान
او ابرو یار دے خمدار واہ واہ تکھی تلوار جوہر دار واہ واہ او ابرو یار دے خمدار واہ واہ او ابرو یار دے خمدار واہ واہ ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر محمد مصطفیٰ دے یار واہ واہ محمد مصطفیٰ دے یار واہ واہ تکھی تلوار جوہر دار واہ واہ او ابرو یار دے خمدار واہ واہ سبحان اللہ اور کرم کیتا فرید و دین پیارے کرم کیتا فرید و دین پیارے گئی مرے پھر اساڑے آر واہ واہ گئی مرے پھر اساڑے آر واہ واہ حاضرین آخر دن سبحان اللہ نعرہ تکبیر اللہ کھمڑو جاگے ہے نا شوقہ پیدا کرنے غفور صاحب منہ کو چاہتا ڈھلا ہے مردم ہے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فراخان مصطفیٰ سبحان اللہ جائیں کو پنتن پاک دنال پیارے اچھی آواز نہ لکھے سبحان اللہ آہے رہنا ہے روز حشر تائیں چرچا حسین دا رہنا ہے روز حشر تائیں چرچا حسین دا سارا تھیا ہے دین تے خرچہ حسین دا رہنا ہے روز حشر تائیں چرچا حسین دا سارا تھیا ہے دین تے خرچہ حسین دا اور قبلہ قاری محمد یونس صاحب قبلہ شفیق صاحب انتہائی خوبصورت شعر اچھی آواز میں لاکھو سبحان اللہ اکبر بھی ناری حیدر اصغر بھی ناری میدان سر حسین دا بچدا نہ لائلہ اکبر بھی ناری حیدر اصغر بھی ناری میدان سر حسین دا بچدا نہ لائلہ کیا ہر کلمہ گویوں تے کھڑے ہر کلمہ گویوں تے کھڑے کرزا حسین دا سارا تھیا ہے دین تے خرچہ حسین دا
नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। درود پاک آقا کی ذات پاک کی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جو محسن کل کائنات دا ہے، جو محسن کل کائنات دا ہے، ان دی آمد تے کوئی بزم سجاؤں، رب تارے نال جو فلک سجائے، اسا فرش اتے فانوس جگاؤں، بے حال کنگال جو مفلس ہی، نہیں تھیندا خرچ خلوص ونڈاؤں، مت شوقت تھی دیدار پوے، جل ٹوپی ویچ میلاد مناؤں۔ اے خوش تھی وہ مسلمانوں، امام الانبیاء گے، اے خوش تھی وہ مسلمانوں، امام الانبیاء گے، سادہ رہبر سادہ ہادی محمد مصطفیٰ آگے، سادہ ہادی سادہ رہبر محمد مصطفیٰ آگے، نورانی ہے کہ ستارہ کدی مخفی کدی ظاہر، نورانی ہے کہ ستارہ کدی مخفی کدی ظاہر، جیکو جبریل دہدا اٹھی جلوہ نمایا گے، جیکو جبریل دہدا اٹھی جلوہ نمایا گے، جندے صدقے رب ظاہر تھیا تخلیق آدم وی، جندے صدقے رب ظاہر تھیا تخلیق آدم وی، کہ دنیا دا جو موجب ہے او محبوب خدا آگے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ اور بلا تاخیر تمہارے سامنے حضرت علامہ مولانا محمد یونس سعیدی صاحب سودا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سرکار کی آمد، حضور کی آمد۔ یونس صاحب کو میں ہی ویسے سٹیم کو تو آگو تھوڑا جگہ ہونا ہے، تمہاری بیٹری چارج کرنی ہے، انشاءاللہ تھی ویسے چارج ہمت کرے سوٹا۔ حضرات محترم، آج دا یہ سونا پروگرام میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سبحان دعا اللہ رب العالمین جن حضرات نے یہ پروگرام دے وچ کوشش کیتی ہے، کاوش کیتی ہے، اللہ انہاں دی نوکری کو اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ سٹیج دی جنت علماء کرام اللہ انہاں دے عمل کو اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ میں چھوٹا جا طالب علم ہاں تے کیونکہ واز آپ علماء دا سننا ہے تے میں بس مدے دا بیٹھا جو جتنے نعت خان حضرات چوٹی دا زور لاتے ہیں تو سبحان اللہ پچاون دا چوٹی دا زور لاتے سبحان اللہ، صدقے صدقے اللہ اچھی آواز نال حضور دی بارگاہ دے وچ درود السلام دا نظرانہ پیش فرماؤ۔ تو سائیں تو پڑھو حضور روزے وچ تو درود سنیں، اچھی آواز نال حضور دی ذات تے درود السلام دا نظرانہ پیش فرماؤ۔ صلاۃ والسلام علیکم۔ صدقہ حضور سیدہ اپنے وی نور سیدہ، صدقہ حضور سیدہ اپنے وی نور سیدہ، مولا ساڈا چاہے اپنے ناتے، مولا ساڈا چاہے اپنے ناتے،
روزے دی بیٹھا رہا چاہتے روزے دی بیٹھا رہا چاہتے روزے دی بیٹھا رہا چاہتے صدقہ بلال سیدہ مدنی نیال سیدہ صدقہ بلال سیدہ مدنی نیال سیدہ مولا ساڈا چاہے اپنے ناتے مولا ساڈا چاہے اپنے ناتے روزے دی بیٹھا رہا چاہتے صدقہ علی دا مولا ہر ایک ولی دا مولا صدقہ علی دا مولا ہر ایک ولی دا مولا مولا ساڈا چاہے اپنے ناتے مولا ساڈا چاہے اپنے ناتے روزے دی بیٹھا رہا چاہتے روزے دی بیٹھا رہا چاہتے صدقہ ہے سارے داہی مدنی دے یارے داہی صدقہ ہے سارے داہی مدنی دے یارے داہی مولا ساڈا چاہے اپنے ناتے مولا ساڈا چاہے اپنے ناتے روزے دی بیٹھا رہا چاہتے نعت پاک دے دعا دے تقریباً 15 شعرن تے میں 3 شعرن دے اتے مکمل کر دیتے ہیں کوتے 2 شعر حضور دی ثنا دے وچ سبحان اللہ سبحان اللہ اچھے آواز نال سبحان اللہ دی ذات سبحان اللہ سبحان اللہ لگ دے یا سویر دا بیٹھو تے لنگر کانی بھی کھا دے بیٹھے جو ساہ کانی جسم دے وچ تے تساں آواز نہ کر سکدے پے سبحان اللہ اچھا سبحان اللہ رب سین دسایا مدنی دشان رب سین دسایا مدنی دشان صدقے حسین دے جڑیا جہان رب سین دسایا مدنی کو چاہتے رتبہ جو پاتے بی بی حلیمہ مدنی کو چاہتے مدنی کو چاہتے رتبہ جو پاتے ریساں وکی تن سارے زمانے صدقے حسین دے جڑیا جہانے رب سین دسایا سبحان اللہ سبحان اللہ پہ اسے نماز کو نماز ٹائم تھی نہ ودے قریب بالکل تے حاضر تھی گئے اچھا ماشاءاللہ خیر ہے کوئی گال نہیں ہے کہیں ٹائم پہ گا نہیں دیر نال نکل پاؤں دیئے تے ہون اپنا جوہر صاحب کو میں سے نہ پیا انہیں دی حاضری تھی ویسے وال انشاءاللہ ایک لو نات خان بچ ویسن تے وقت اللہ کرتے پیر صحیح بھی آ ویسن تے حضرت صاحبان دا خطاب شروع کر دیسو نماز پڑھتے نماز پڑھ سو نا دا نماز سارے پڑھ سو محبت نال ہاڈو 3 منٹ رہن دے بھنج حاضری تھی ویسے ہاں ماشاءاللہ اے میں کو ہے بے کو ہاتھ نہیں لاؤنا اے بلوچ دے ہاتھ میں ایک بلوچ دے ہاتھ تے عام بلوچ دے ہاتھ ہی کہیں نہیں سبحان اللہ صدقے بالا چڑھی دے ہاتھ جے حضرات گرامی ٹائم بالکل مقصر ہے تے ٹائم تھوڑا تے تمہاری توجہ زیادہ گنسا کہ لوح و قلم عرش کرسی نہ ہو دی ای کائنات کو رب سجایا نہ ہو دا صدقے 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 اللہ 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 اے لوح و قلم عرش کرسی نہ ہو دی ای کائنات کو رب سجایا نہ ہو دا اے حور و فلک تے ملک بھی نہ ہو دے اے آدم زمانے تے آیا
ہوندا نہ حجر و شجر نہ چرندے پرندے تے دھرتی دا فرش وچھایا نہ ہوندا نہ چند تارے سورج نہ ڈی رات ہوندے اتھا کر کہیں شے دا سایہ نہ ہوندا فضا نہ ہوا نہ حیاتی مواتی نظام خدائی چلایا نہ ہوندا اے جگ دا جوہر بھی کوئی شے نہ ہوندی جے رب نے محمد بڑھایا نہ ہوندا سبحان اللہ سبحان اللہ اور رب سے ہی بڑائی کائنات ہے محبوب دے آمن کیتے بھیجے خدا خیر الورا دنیا کو رنگ لامن کیتے حور و ملک گلمان اے سہرے ہندے گامن کیتے نور الہدا اے دل ربا روجے کو گل لامن کیتے سرکار آئے کفار گئے بتوی ڈھٹے ونج پے پٹھے تھی سو پیا آزاد گئی رحمت امی اے جھام اٹھے سبحان اللہ قسمت حلیمہ پاک دی جو بڑ نبی تھی ماں گئی اے حال سن دایا سبھے خوشیاں منے دیا رہ گیا گھر وج حلیمہ کو مبارک باد دے دیا رہ گیا سبحان اللہ آخر دے ڈوبن سبحان اللہ علماء کرام دی نظر کہ ساڑے سینے الفت آقا دی کل جمل جہان تو ودھتے ہیں سبحان اللہ یونس صاحب عبدالغفر صاحب سبحان کہ ساڑے سینے الفت آقا دی کل جمل جہان تو ودھتے ہیں کائنات دی ہر شے آپ نسا کیا کوئی ایمان تو ودھتے ہیں سکو مالک مسلمان بڑھے بے شان ایشان تو ودھتے ہیں بے شان ایشان تو ودھتے ہیں تے ساڑے سینے الفت آقا